ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما ورب زدني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے تیرے صدقے تیرے محبوب پہ قربان رہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا وسط اللہ رب العزت دا فضل و کرم احسان ہے کہ اس مالک دی توفیق خاص نال او دے گھر اندر جمع ہوئے دعا کرو اللہ تعالی ساڈا اپنے گھر اندر جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ربیع الاول دے مہینے دا بہت جلد آغاز ہونے والا ہے یہ او مہینہ ہے جس مہینے اندر میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت بھی ہوئی ہے اور آپ دی وفات بھی اس مہینے جو ہوئی حضرات محترم نبی کریم پیارے پیغمبر دی
آمد اے اللہ رب العزت دا اس دنیا کائنات تے بہت بڑا احسان ہے۔ ایک بات ہمیشہ یاد رکھن والی کہ نبی پیغمبر اور رسول دی رہنمائی تو بغیر، نبی پیغمبر اور رسول دی رہنمائی تو بغیر ایک قدم اٹھانا بھی گمراہی ہے۔ یعنی جڑا اسی قدم نبی رسول پیغمبر دی رہنمائی تو بغیر اٹھاواں گے وہ ساڈے واسطے گمراہی ٹھہرے گا۔ ایک لمحہ، ایک سیکنڈ اسی اگر پیغمبر دی تعلیم، پیغمبر دی رہنمائی، پیغمبر دے دسے ہوئے طریقے دے مطابق نہ گزاریا، وہ لمحہ، وہ سیکنڈ، وہ مرحلہ، وہ قدم ساڑے واسطے ببال بڑھ جائے۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی اٹھائے جان تو بعد، حضرت عیسیٰ پیغمبر تو بعد، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت دے درمیان تقریباً 571 سال دا دورانیہ ہے، پونے 600 سال، پونے 6 صدیاں۔ جدوں ایک قدم پیغمبر دی رہنمائی تو بغیر اٹھانا گمراہی ہوئے تو اندازہ کرو کہ اس قوم دی حالت کی ہوئے گی جس قوم اندر 550 سال کوئی نبی نہیں آیا، جس قوم اندر 550 سال، پونے 600 سال، پونے 6 صدیاں کوئی پیغمبر اور رسول ہی نہیں آیا، اس قوم دی کیفیت کی ہوئے گی؟ وہ قوم کس دہانے دے کھڑی ہوئے گی؟ انہاں دی حالت کی ہوئے گی؟ انہاں دی کیفیت کی ہوئے گی؟ اللہ اکبر اللہ! وہ دور ایسا دور سی کہ انسانیت نو بھول چکی سی۔ وہ دور ایسا دور سی کہ جس دور دے لوگ وہ حلال و حرام دی تمیز بھول چکے سن، وہ اپنے رشتیاں دی تمیز بھول چکے سن، وہ اپنے رہن سہن دے طریقے بھول چکے سن۔ انہاں لوگاں نو پتہ ہی نہیں سی، خبر ہی نہیں سی، جنہ اندر پیغمبر نہیں سی، جنہ اندر رسول نہیں سی، جنہ اندر آمد مصطفیٰ نہیں ہوئی سی، جنہ اندر آمد رسول نہیں ہوئی سی، انہاں لوگاں نو نہ انسانیت دا پتہ سی، نہ حیا دا پتہ سی، نہ شرم دا پتہ سی، نہ بھرم دا پتہ سی، نہ حلال و حرام دا پتہ سی۔ اللہ اکبر اللہ! اللہ رب العزت نے قرآن پاک اندر اس قوم دی کیفیت بیان کی تھی کہ جیڑی قوم ساڑھے پیغمبر دی آمد تو پہلے سے، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اس بات دا اعلان کیتا ہے کہ جس قوم اندر اسی اپنا پیغمبر بھیجیا، جس قوم اندر آمد رسول ہوئی، اس قوم دی حالت کی سی، اس قوم دی کیفیت کی سی، وہ قوم کس دہانے دے پہنچ چکی سی، جنہاں نو رشتیاں دی تمیز نہیں سی، جنہاں نو شرم و حیا دا پتہ نہیں سی،
انہاں دی نظر اندر ماں بہن بیٹی ایک برابر ہویا کر دی سی، انہاں اندر کوئی رشتے دی تمیز نہیں رہ چکی سی۔ لڑائیاں، جھگڑے، فساد، قتل و غارت، شرک و بدعات، خرافات انہاں اندر گھر کر چکے سن۔ میرے پیغمبر آئے یعنی آمد رسول ہوئی، میرے نبی پاک علیہ السلام دی اللہ تعالیٰ نے اس قوم اندر بے عزت فرمائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر صرف اس بات دی نشاندہی کریں گے کہ آمد رسول تو پہلے، بعثت مصطفیٰ تو پہلے، سرکار کی آمد مرحبا تو پہلے، منٹھار کی آمد مرحبا تو پہلے، دلدار کی آمد مرحبا تو پہلے عرب دے حالات کی سن۔ عرب دے لوگ دنیا والے کس جگہ تے کھڑے سن، کس مقام تے کھڑے سن، آئیے غور کیجئے، معاشرے دی اس حالت تے غور کیجئے جس قوم اندر اللہ تعالیٰ نے میری اور تہاڈے محبوب پیغمبر نو مبعوث فرمایا۔ اللہ رب العزت دا قرآن سننا، پیارے پیغمبر دا فرمان سننا میری دعا ہے۔ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو سارے نو دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام آئے درود محبت نڑ، پیار نڑ، ادب نڑ تے ترام نڑ پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے تے تھوڑا جا بلند آواز نڑ پڑھنا ہے، پتہ لگے تسی درود پڑھ دے ہو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے قلب اطہر تے نازل ہون والا مال کے ارض و سما دا قرآن بیان کر دے۔ اللہ فرماتے نے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا۔ فرمایا کائنات دے لوگو، دنیا والیو، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ، اللہ دی اس نعمت نو یاد کرو۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ، یاد کرو بندیو اللہ دی اس نعمت نو جیڑی اللہ تعالیٰ نے تہاڈے تے انعام کیتا، تہانوں نعمت عطا کیتی۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ۔ فرمایا کائنات دے لوگو ساڈی اس نعمت نو یاد کرو جیڑی نعمت تہاڈی اندر آئی، جس نعمت دی اسی تہاڈے اندر جناب روانگی کیتی، جس نعمت دا مبعوث رب کائنات نے تہاڈی اندر کیتا ہے۔ اللہ اکبر، اللہ تہاڈی حالت کیا ہے؟ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، فرمایا تسی آپس اندر ایک دوسرے دے دشمن بڑھ چکے سی، تسی آپس اندر ایک دوسرے دے خون دے پیاسے بڑھ چکے سی، تسی آپس اندر ایک دوسرے دی جان لین والے بڑھ چکے سی۔ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، فرمایا کائنات دے لوگو جدو تسی آپس اندر ایک دوجے دے دشمن بڑھ چکے سی،
ادو اللہ تعالی نے تہاڈے تے اپنی رحمت دا نزول کیتا اپنی نعمت دا نزول کیتا اللہ دی نعمت مل گئی اللہ دی نعمت لب گئی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اور اللہ تعالیٰ نے اس نعمت دی وجہ کر کے اللہ تعالیٰ نے اس نعمت دی وساطت دے نال تہاڈے دلاں نوں آپس اندر ملا دیتا تہاڈے دلاں نوں آپس اندر جوڑ دیتا ہے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ تعالیٰ نے تہاڈے دلاں اندر الفت پیدا کر دی تھی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ تعالیٰ نے تہاڈے دلاں اندر ایک دوجے دی محبت نو پیدا کر دیتا اللہ اکبر فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا فرمایا کائنات دے لوگوں جدو ساڑی نعمت آئی جدو ساڑی نعمت دا انج کر کے اسی مبعوث کر دیتی جدو ساڑے پیغمبر دی بےعزت ہو گئی تے ساڑے پیغمبر دی آنڈر تو سیا پسندر بھائی بھائی بڑھ گئے تو ہاڈا پسندر رشتہ اخوت و پیار والا بڑھ گیا تو ہاڈا پسندر رشتہ بھائی چارے والا بڑھ گیا اور لڑائیاں دشمنیاں مک گئیاں اور جناب سال ہاتھ سال دیاں دشمنیاں مک گئیاں اللہ اکبر اللہ اور اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا فرمایا کائنات لوگوں اللہ دی نعمت آئی اللہ دے پیغمبر دا جناب بےعزت ہوئی تے ساڈے پیغمبر دی بےعزت تو پہلے تو آڈی حالت کیا ہے کنتم علی شفا حفرۃ من النار تسی اج کر کے جہنم دے کنارے تے پہنچ چکے سو تسی جہنم دے گڑے دے کر کے کنڈے تے پہنچ چکے سو تسی جہنم دی منڈیر تے پہنچ چکے سو آگ دے بالکل قریب تسی پہنچ چکے سو فَأَنْقَذَكُم مِّنْهَا ساڈے پیغمبر نے آ کے تہانوں آگ تو بچایا ساڈے پیغمبر نے آ کے تہانوں جہنم دے گڑے تو کھچ کے بچایا جہنم دے کنارے تو کھینچ کے بچایا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا پتہ لگا کائنات دے لوگوں میرے پیغمبر دی آمد تو پہلے آمد مصطفیٰ تو پہلے سرکار کی آمد مرحبا تو پہلے دلدار کی آمد مرحبا تو پہلے منٹھار کی آمد مرحبا تو پہلے اس قوم دی حالت بڑی بگڑ چکی ہے اللہ اکبر لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سن میرے پیغمبر آئے میرے نبی دی بےعزت ہوئی میرے پیغمبر دا نزول ہویا میرے پیغمبر نے آ کے ان لوگوں نو جہنم تو بچایا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا کائنات دے لوگوں اس قوم دی حالت کیا پڑ چکی ہے دشمنیاں لڑائیاں آپس اندر اتنے اختلافات سڑ آپس اندر قتل و غارت دا معاملہ ایسا بڑھ گیا کردہ ہو کہ کسی دا ایک قتل ہو جاندہ ہو او بدلے اندر اندے 2 قتل کر دے او بدلے اندر اندے 3 قتل کر دے او بدلے اندر اندے 4 قتل کر دے انج گل ود دی جاندی خاندان دے خاندان قتل ہو جاندے برادریاں دیاں برادریاں جناب مر جاندیاں انج خاندان تک دشمنیاں چل دیاں اللہ اکبر اللہ پھر کھانے پینے دی تمیز کوئی نہیں ڈاکہ مار کے لوگ جناب کھا دی جاندے نہیں
مال لوکاں دا ہڑپ کیتی جاندے نے، کوئی یتیماں دا مال کھادی جاندا ہے، کوئی غریب دے حق تے قبضہ کیتی جاندا ہے۔ اللہ اکبر اللہ، اور کائنات دے لوگوں خلقت اپنی اپنے مالک نو بھول چکی ہے، اپنے خالق نو بھول چکی ہے مخلوق۔ اللہ اکبر اللہ، رب دا در چھڑ دیتا اس مخلوق نے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا۔ میں تو آٹے سامنے کا نقشہ بیان کرن لگا، میرے نبی دی آمد تو پہلے دے حالات کی زڑ، بیست مصطفیٰ تو پہلے انہاں لوگاں دی حالت کیا ہے۔ ایک دوسرا مقام سنیے اللہ دے قرآن دا، تے پھر میں بات اگے چلاواں۔ اللہ رب العزت دا قرآن بیان کردہ سورہ آل عمران، اللہ فرماتے نے کائنات لوگوں ساڈے پیغمبر دی آن تو پہلے، ساڈے پیغمبر دے مبعوث ہون تو پہلے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا کائنات دے لوگوں ساڈے پیغمبر دی آمد تو پہلے او لوگ واضح گمراہ ہو چکے سن، او لوگ زلال مبین اندر سن۔ اللہ اکبر اللہ، زلال مبین دا معنی کیا ہے؟ زلال مبین دا ترجمہ کیا ہے؟ ایتھے بندہ جناب غلط کام کردہ ہووے، ایتھے جناب بندہ برائی کردہ ہووے، تے بندہ انہوں وے کے جناب بغیر سوچے سمجھے کہہ دے وے کہ آجڑا بندہ ہے نا یہ بڑائی جاہل ہے، یہ بڑائی گمراہ ہے، یہ بڑائی گندہ بندہ ہے۔ بغیر پوچھیوں، بغیر دسیوں، بغیر تحقیق تصدیق کیتے ہو بندہ ان کر کے انہوں جا کے کہہ دے وے آتے گمراہ لگ دائے۔ انہاں دی حالت ای بڑھ چکی سی کہ کائنات دے لوگی وے کے کہہ چھڑ دے ساڑ کہ آتے بڑے بڑے گمراہ نہیں، آتے بڑے بڑے گمراہ راہ کے راستوں ہٹے ہوئے لگ دے نہیں۔ اللہ اکبر اللہ، اور پیغمبر دی رہنمائی تو بغیر ایک قدم بھی اٹھانا گمرائی ہوئے، تے 571 سال لنگ جان، 5 صدیاں لنگ جان، 5.5 صدیاں لنگ جان، 6.25 صدیاں لنگ جان، کوئی پیغمبر ہی نہ آوے، کوئی رسول ہی نہ آوے، کوئی نبی نہ آوے، رہن دے طریقے نہ پتہ ہووڑ، عبادت دے طریقے نہ پتہ ہووڑ، حلال و حرام دا پتہ نہ ہووے، رشتیاں دی تمیز نہ ہووے۔ او قوم چیخ چیخ کے کہیں دی اللہ کوئی رسول بھیجنا ساڑے اندر، اللہ کوئی پیغمبر بھیجنا ساڑے اندر، اللہ کوئی مبعوث کرنا جڑا آکے ساڑی رہنمائی کرنے والا ہووے۔ اللہ اکبر، انسانیت اس حد تے پہنچ چکی ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دی آمد تو پہلے ایک قافلہ چلی آئے یمن دے وچوں، یمن دے وچوں چند لوگ آ رہنے مکہ مکرمہ والے سفر کرتے پہنے، اے جناب قافلے والے اللہ دے گھر دا حج کرنے واسطے جا رہنے، بیت اللہ دا طواف کرنے واسطے جا رہنے، اللہ دی گھر دی زیارت کرنے واسطے جا رہنے۔ تے یمن دا ایک مرد ہے جدا نام آصاف ہے، اور یمن دی ایک عورت جدا نام نائلہ ہے۔ اللہ اکبر اللہ، آصاف مرد تے نائلہ عورت دا نام ہے۔ انہاں دوواں دی آپس اندر غلط تعلقات نے، انہاں دی آپس اندر غلط رشتہ جناب قائم کیتا ہویا، گندی محبت رکھن والے، نکاح تو بغیر ازدواجی تعلق قائم کرنے والے۔ اللہ اکبر اللہ، انہاں دوواں پروگرام بنایا کہ لوگی جاندے پہنے بیت اللہ دا حج کرنے واسطے، بیت اللہ دا طواف کرنے واسطے، اسی بھی نال تیاری کرنے آؤ، اے حج کرنگے اپا مستیاں کرانگے، اے عبادت کرنگے اسی بے حیائیاں کرانگے، اے رب دے گھر دا طواف کرنگے اسی اپنیاں مرضیاں کرانگے۔ اللہ اکبر اللہ، سفر شروع ہو گیا، اللہ اکبر کئی دنہ دا سفر ہے، قافلے والے انہوں بھی پتہ لگ گیا کہ آج جڑے دو میں نے ایک غلط نظریات در سفر کر
کرتے پے نہیں رستے دی اندر انہاں نوں کوئی ایسا موقع میسر نہ ہویا جتھی او بے حیائی کر لین اللہ اکبر اللہ حتیٰ کہ چلدا چلدا قافلہ بیت اللہ دے وچ پہنچ گیا اللہ دے گھر اندر پہنچ گیا مکہ مکرمہ دے وچ پہنچ گیا تے انہاں لوگاں نے طواف کرنا شروع کر دیتا مناسک کے حج ادا کرنے شروع کر دیتے تے جدوں دوپہر دا ویلا ہویا نا دوپہر دا وقت ہویا ہے گرمی دا موسم ہے سارے لوگ اپنے اپنے خیمیاں وچ چلے گئے نے سارے لوگ اپنے اپنے جناب آرام گاواں وچ چلے گئے آرام کرن لگ پئے دوپہر دا وقت ہے انہاں دوواں نے ویکھیا کہ لوگ تے سارے آرام کردے پے نے سارے لوگ اپنی اپنی آرام گاواں دی اندر انہاں ایک دوجے نوں اشارہ کیتا اشارہ کر کے تے بیت اللہ دے وچ داخل ہو گئے بیت اللہ دے وچ آ گئے تے بیت اللہ دے وچ آ کے اندروں کنڈی لگا لئی اندروں کنڈی لگا کے تے جناب گناہ وچ ملوث ہو گئے بے حیائی وچ ملوث ہو گئے بدکاری وچ ملوث ہو گئے اوے بنگلے والیاں میرے پروردگار نو غصہ آ گیا میرے رب نو انہاں تے اتنا غصہ آیا کہ آخر کسے جگہ دا بھی تے لحاظ ہوندا ہے آخر بندہ کسے جگہ دی تقدس تے پامالی تے نہیں کریا کردا ایک جناب عام بندہ گھر اندر گناہ کردا ہے دوجا مسجد دے وچ آ کے کردا ہے فرق بھی ہے نا مسلمانوں اللہ اکبر تے عام مسجد نے او تے اللہ دا گھر بیت اللہ ہے او تے ساریاں جناب ساریاں قبلیاں دا سردار بیت اللہ ہے اللہ اکبر اللہ انہاں دوواں نے کر کے بیت اللہ دے وچ جناب بدکاری کر لئیے میرے رب نو غصہ آ گیا میرے رب نو انہاں تے اتنا غضب آیا اللہ تعالی نے انہاں دوواں نو بیت اللہ دے وچ کھڑیاں ننگیاں نو اللہ نے پتھر دیاں مورتیاں بنا دیتا ہے اللہ نے انہاں دیاں شکلاں بگاڑ کے رکھ دتیاں نے اللہ نے چہرے مسخ کر کے رکھ دیتے نہیں اللہ نے انہاں دے چہرے بدلا کے رکھ دیتے میرے رب نو ایڈا غصہ آیا کہ انہاں بدبختاں نے رب دے گھر بیت اللہ دا حیا نہ کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرتے جانا بنگلے والے ہو اوے جوانو میرے سونےو پیرو ایک گل توجہ نال اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے دیا جے جیڑا بندہ بے حیا بن جائے جیدیاں نظراں وچوں حیا مک جائے جیدے دل وچوں حیا ختم ہو جائے اللہ تعالی ایسے جناب بندے دی شکل بگاڑ کے رکھ دیندا ہے اللہ ایسے بندے دی چہرے دی وجاہت مکا چھڑدا ہے اللہ ایسے بندے دے چہرے دا نور کھو لیندا ہے اللہ اکبر اللہ انہاں دوواں نے جدوں برائی کیتی نا بیت اللہ دی اندر میرے رب نو غصہ آیا اللہ نے پتھر دیاں مورتیاں بنا دیتا اللہ نے پتھر بنا دیتا تے لوگ اٹھے نہ تے نہ اٹھ کے ویکھیا اٹھ کے ویکھیا انہاں نو رب نے پتھر دیاں مورتیاں بنا دیتا ہے اللہ نے انہاں نو جناب انہاں تے اپنا غضب نازل کر دیتا ہے لوکاں انہاں نو باہر کڈیا کڈ کے تے انج کر کے زمین وچ گڈ کے رکھ دیتا ایتھوں لک تک زمین وچ گڈ دیتا اور جناب لوگ آندے تے آ کے کناں نو ہاتھ لاندے آ کے لوگ عبرت پکڑ دے کہ آ دوویں بدبخت نے جنہاں نو کائنات دے رب نے جناب انہاں دیاں شکلاں بگاڑ کے رکھ دتیاں جنہاں تے کائنات دے رب دا غضب نازل ہویا اللہ اکبر اللہ لوکی آندے عبرت حاصل کر دے لوکی آندے توبہ توبہ کر دے ویکھ کے اللہ اکبر اللہ وقت بدلیا زمانہ بدلے آؤ دور بدلے آؤ وقت چلتا گیا تے جناب ایک وقت آیا کہ اونا لوکاں نے جناب جڑیاں نمیاں قوماں آئیاں جڑیاں نمیاں جنریشن آئیاں اونا آ کے اونا دوواں بتاں دی پوجا کرنی شروع کر دیتی اونا دے سامنے منتا منوتیاں جناب رکھنیاں شروع کر دیتیاں اللہ اکبر گل مشہور کر دیتی اے تے دوویں سچے عاشق سن انہاں دیاں رب موڑ
موڑدا کوئی نہیں، لہذا تسی انہاں کول منتا منوتیاں جناب منگیا کرو۔ اللہ اکبر۔ صحیح مسلم اندر آندا ہے سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کائنات دے لوگوں جدوں نبی پاک نے اعلان نبوت کیتا نا، میں مکے تے باہروں اپنے قبیلے دے وچوں میں آیا مکی اندر، نبی پاک دا جدوں میں سنیا نا نبی پاک نے اعلان نبوت کیتا ہے، میں آیا مکے دے اندر تے میں آ کے نبی پاک نو تلاش کرنا چاہیا، میں نبی پاک نو کچھ نبی پاک دے بارے پوچھنا چاہیا تے مینوں کچھ حالات ٹھیک نہ لگے، لوگ نبی پاک دی مخالفت کرنے والے، میں جنوں پوچھا اوہی میرے نال میرے وال جناب غصے نال ویکھے، جنوں میں پوچھا محمد دے بارے اوہی میرے وال جناب بڑیاں جناب سخت نظراں نال ویکھے۔ میں ایک مہینہ مکے اندر قیام کیتا، ایک مہینہ مکے اندر سٹے کیتا۔ حضرت ابو ذر غفاری فرماتے نے کائنات دے لوگوں ایک رات میں بیت اللہ دے سین وچ بیٹھا وا، میں حتیم دے وچ بیٹھا وا تے میں کی ویکھیا دو عورتاں آئیاں نے، دو عورتاں آئیاں انہاں پہلے آ کے بیت اللہ دا طواف کیتا ہے، انہاں بیت اللہ دے آلے بدالے چکر لائے نے، بیت اللہ دے گرد چکر لائے اور چکر لا کے انہاں دوواں بتاں دے سامنے آ کے ہاتھ بن کے کھڑیاں ہو گئیاں، اپنیاں دے کولوں جناب التجاواں کرن لگ پئیاں، اپنیاں منتاں منوتیاں دے سامنے پیش کرن لگ پئیاں۔ حضرت ابو ذر غفاری فرماتے نے لوگوں مینوں غصہ آ گیا، مینوں بڑا غصہ آیا، میں انہاں عورتاں نو آکھیا اے تے ایڈے گندے سن، آپ دا مقصد حاصل نہیں کر سکے، آپ دا مقصد حل نہیں کر سکے، اے تہاڈا مقصد کیویں حل کرن گے، اے تہاڈیاں کیویں سنن گے، اے تے اپنا جناب مقصد حاصل نہیں کر سکے۔ اللہ اکبر۔ فرماندے نے میں اس تو بھی سخت جملے ارشاد فرمائے، میں اس تو بھی سخت جملے بولے، صحیح مسلم اندر آندا ہے انہاں دوواں عورتاں نے روڑا پا دیتا، انہاں دوواں عورتاں نے شور مچا دیتا۔ اوے مکے دے قریشیو آ ویکھو جوان آیا پھردا اے جڑا تہاڈے اصحاب تے نائلہ دے بارے گلاں کردا اے۔ اللہ اکبر۔ لاؤ توجہ کرنا، غور کر دے جانا بنگلے والے آؤ، اے کون نے، اے بت نے، اے بے حیا نے جنہاں تے رب دی پھٹکار آئی ہے، اللہ نے پتھر دیاں مورتیاں بے حیاواں نو بڑھا دیتا ہے تے لوکاں نے شرک کرنا شروع کر دیتا، لوکاں نے انہاں دیاں پوجا شروع کر دیتیاں۔ اللہ اکبر۔ اللہ آج تیرے چنگ اندر بھی ہیر دا دربار بڑھیا ہے کہ نہیں بڑھیا، سسی تے پنوں دا دربار بڑھیا ہے کہ نہیں بڑھیا، لوکی کہندے نے جناب او تے بڑے وڈی عاشق سن، انہاں دی جا کے قبر تے دعا کرو نا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، غور کر دے جانا، ایتھے میں تانوں ایک ہور گل سمجھا دیواں، ایک مشرک ہوندا ہے دوجا زانی ہوندا ہے، اے دوویں اکو جے ہویا کردے نے، اللہ تعالی نے دوواں دا اکٹھا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے الزانی لا ينکح الا زانیۃ او مشرکا، اللہ فرماندے نے کائنات دے لوگوں زانی دا نکاح ہوئے گا یا مشرک نال ہوئے گا یا زانی نال ہوئے گا۔ اللہ اکبر۔ اللہ نے زانی تے مشرک نو دوواں نو جوڑ کے بیان کیتا ہے۔ اصحاب تے نائلہ دوویں زناکار سن، لوکاں نے انہاں دی پوجا شروع کر دیتی، لوکاں نے شرک کرنا شروع کر دیتا۔ اللہ نے دوواں دا ذکر اکٹھا کیتا ہے، اللہ نے دوواں دا ذکر ملا کے کیتا ہے۔ اللہ دسنا چاہندے نے کائنات دے لوگوں جویں زانی رب دا نافرمان ہوندا ہے، جویں زانی اپنے زانیہ عورت اپنے خامد دی وفادار نہیں ہوندی، زانی مرد اپنی بیوی دا وفادار نہیں ہوندا، ایویں مشرک رب کائنات دا وفادار نہیں ہوندا۔ اللہ نے دوواں دا ذکر ملا کے کیتا ہے، اللہ نے دوواں دا ذکر جوڑ کے کیتا ہے۔ حالت بڑھ چکی ہے کہ کائنات لوکاں نے بیت اللہ دے وچ بدکاریاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ اللہ اکبر۔ اللہ اندازہ کرنا اس قوم نو کڈی ضرورت پیغمبر دی، انہاں نو لوڑ ہے کہ نہیں آمد مصطفیٰ دی،
اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا میرے نبی تو پہلے لوگ بتاں نو پوجیا کردے سن بتاں دی پوجا کریا کردے سن اللہ اے عرب دے حالات میرے نبی دی آمد تو پہلے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا اور بتاں دی پوجا کس قدر عام ہے کہ جناب بیت اللہ دے وچ انہاں لوگاں نے 360 بت لیا کے رکھے نے 360 بت بیت اللہ اندر ہر گھر دا الگ بت ہے ہر گھر دا الگ معبود ہے اور گھر دے جننے افراد نے ہر فرد دا الگ معبود ہے ہر فرد دا الگ جناب داتا ہے لوکاں نے جناب الگ الگ داتے بڑھائے نے آ جڑا انہاں اے دھیاں دیندا ہے آ جڑا انہاں پتر دیندا ہے آ جڑا رزق دیندا ہے آ جڑا انہاں شفاواں دیندا ہے لوکاں نے الگ الگ اپنے معبود بنا کے رکھ لینے لوکاں نے الگ الگ اپنے بت بنا کے رکھ لینے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرتے جانا توجہ کرنا یہ حالت بن چکی اس معاشرے دی اللہ اکبر تے اللہ والا ترجمہ انج کردا ہے اس معاشرے دی حالت کیا ہے وہ معاشرے والے کڈا رب تو دور نہیں وہ جناب بتاں دی پوجا کرنے والے اللہ اکبر اوے لوکی پوج دے پیسن قبرانو اوے لوکی پوج دے پیسن قبرانو کئی قبرانو کئی شجرانو کئی قبرانو کئی شجرانو اوے اینا در در دیاں پجاریاں نو ایک در تے سونا جھکانا آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا جد آن دی جگ تے تم پہ گئی او تے نبیاں دا سلطان آیا او تے نبیاں دا سلطان آیا اور سونا لبے اپنے جدوں کھول دسی او رحمتہ موتی رول دسی او دا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا ود حوصلے گئے کم زوران دے ود حوصلے گئے کم زوران دے ٹوٹ زور گئے سا زوران دے ٹوٹ زور گئے سا زوران دے اس قوم نو سونا رب نال ملانا آیا کائنات دا بن کے امام آیا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرتے جانا اور لوکی بتاں دی پوجا کرنے والے انہاں لوکاں تے جناب کنیاں بے حیائیاں پھیل چکیاں سن انہاں نو پتہ نہیں لگدا سی انہاں نو رشتیاں دی تمیز کوئی نہیں رہ گئی سی او جناب اپنی بہناں نال منہ کالا کیتی جاندے کوئی اپنی ماں نال منہ کالا کر لیندا او جناب جڑی اکھ نال بیوی نو ویکھیا کردا اسی اکھ نال ماں نو ویکھیا کردا اسی اکھ نال اپنی بہن نو ویکھیا کردا اللہ اکبر اللہ اے میرے نبی دی آمد تو پہلے اوے بنگلے والے آؤ میری گل یاد رکھ اے میرے نبی دی آمد تو پہلے لوگ بتاں دی پوجا بھی کردے سن لوگ بے حیائیاں بھی کردے سن لوکی قبراں تے سجدے بھی کردے سن لوکی منتاں منوتیاں بھی قبراں تے جا کے کردے سن دس مینوں ایک گل دا جواب دینا جے آمد مصطفیٰ تو بعد بھی تو قبراں تے سجدے کرنے نے آمد مصطفیٰ تو بعد بھی تو معاشرے اندر بے حیائیاں پھیلانیاں نے دس تو آمد مصطفیٰ نو کی سمجھی آئے دس سرکار کی آمد مرحبا دا تینوں کی فائدہ ہویا ہے تو کی سمجھی سرکار کی آمد مرحبا نو پہلے بھی لوگ بے حیاء سن بعد اندر بھی تو بے حیائی کرے پہلے بھی لوگ شرک کر دے سن
بعد اندر بھی تو شرک کرے دس تو سرکار کی آمد مرحبا دا کی مطلب سمجھی آئے دس تو کنوں کہنے سرکار کی آمد مرحبا سانوں بھی تے سمجھانا یا سانوں پاگل خانے داخل کرا دے یا سانوں بھی کوئی گل سمجھا دے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا انہوں لوگاں دی اندر کیسے خرافات بن چکے سن کہ جدو جناب بارش نہ کھندی اس قوم اندر جدو بارش نہ کھندی تے وہ لوگ پتہ کی کر دے سن وہ ان کر کے اونٹھنی نو پکڑ کے لے کے آندے اونٹھنی نو پکڑ کے لے آندے او دی جناب دم تے او دی پوشل دے ان کر کے کپڑا بن دے کپڑا بن کے تے اونوں اگ لا دیندے اگ لا کے تاڑیاں مار دے تے شور مچاندے اوے اونٹھنی صحراواں وچ نکل جاندی صحراواں وچ نکل کے چیخو پکار کردی او اونٹھنی ان کر کے گڑ گڑاندی صحرا اندر رب کائنات لو او جو اونٹھنی تے ترس اللہ بارش برسا کے او دی آگ بجھا چھڑ دا بارش اینا بد پختان تے نہیں سی خوندی اللہ تے بارش اس اونٹھنی نو دیا کردا سی اللہ تے اس اونٹھنی تے بارش نازل کریا کردا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا او لوگ کس حد تک پہنچ چکے سن اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا او نہ لوگ اندر بے حیائی کتنی او نہ لوگ اندر بدتاں کتنیاں نے انہاں لوگ اندر عورت دی عزت کتنی ہے عورت کی سمجھیا کر دے انہاں لوگ اندر عورتاں دیاں منڈیاں لگیا کر دیاں جی میں ساڑھے جانوراں دیاں منڈیاں لگ دیاں نے اس قوم اندر جا عورتاں دیاں منڈیاں لگیا کر دیاں کوئی اپنی بہن دا سودا کرنا دا پیائے کوئی اپنی بیٹی دا سودا کرنا دا پیائے کوئی اپنی ماں دا سودا کرنا دا پیائے تے کوئی اپنی بیوی دا سودا کرنا دا پہ آئے کائنات لوگو عورت نو جناب ان کر کے پیر دی جتی سمجھیا جاندہ عورت نو کوئی مقام نہ دیتا جاندہ میں جناب تاریخ اندر پڑھی آئے عورت جناب جس عورت دا خامد فوت ہو جاندہ یا تے اس عورت نو زندہ نو تے نال دفن کر چھڑ دے دوسری سزا اگر اے نہ پسند کر دی دوسری سزا انہوں دے دے کہ 1 سال واسطے انہوں ایک کمرے دے بیچ بند کر دیتا جاندہ اسے کمرے اندر کھانا ہے اسے کمرے اندر پینا ہے کوئی کپڑے تبدیل نہیں کرنے کوئی جناب نہانا کوئی نہیں کوئی کچھ نہیں کرنا سال بعد اس عورت دی حالت اے بڑھ جاندی جدو او دے جسم دے قریب لیا کے کوئی پرندہ کر دے پرندہ بھی او دی سمیل برداشت نہ کردہ پرندہ بھی دم توڑ جاندہ پرندہ بھی مر جاندہ اس عورت دی جسم دی سمیل سونگ کے اللہ اکبر اللہ اس عورتوں نہ لوگ اندر بے حیائی کتنی عام ہو چکی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا درا صحیح البخاری اندر آتا ہے ماں جی سیدہ عائشہ فرماندیاں نے ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کائنات لوگوں میرے نبی دی آمد تو پہلے میرے پیغمبر دی آمد تو پہلے انہاں لوگ اندر 4 نکاح دے طریقے ہویا کر دے سن 4 نکاح دے طریقے 4 طرح نال لوگ نکاح کر دے سن 4 طرح جناب طریقے جنہ لوگاں تے جناب لوکی عورتاں نو اپنے گھر اندر لے کے آیا کر دے لوکی جناب نکاح کریا کر دے 4 طریقے نکاح دے پہلا طریقہ حیا والا پہلا طریقہ نکاح والا پہلا آئی طریقہ جڑا ساڈے وچ اج کل موجود ہے کہ جناب بچی بھی راضی بچہ بھی راضی بچی دے ماں باپ بھی راضی بچے دے ماں باپ بھی راضی گواہان بھی موجود نے ان کر کے نکاح ہوندا ہے تے لوکی رخصتی کر کے نال لے جاندے نے عورت نو ایک طریقہ اے سی نکاح والا اے بنگلے والے دوجے طریقے تے غور کرنا دوجا طریقہ سننا میرے نبی دی آمد تو پہلے سرکار کی آمد مرحبا تو پہلے منٹھار کی آمد مرحبا تو پہلے دلدار کی آمد مرحبا تو پہلے انہاں لوگاں دی حالت کیا ہے اما
جی فرماندیاں نے کائنات دے لوگو خامد اپنی بیوی نو خود بھیجیا کردا جا چلی جا فلاں مکے دا جڑا چودھری ہے نا فلاں مکے دا جڑا جوان ہے نا وہ بڑا خوبصورت ہے وہ بڑا نوجوان ہے وہ بڑا کڑیل جوان ہے وہ دے اصحاب بڑے مضبوط نے میری تے او حالت نہیں لہذا تو او دے کولے جانا جڑا بچہ ساڈا پیدا ہوئے گا وہ دلیر پیدا ہوئے گا وہ خوبصورت پیدا ہوئے گا وہ جناب اصحاب مضبوط والا پیدا ہوئے گا یہ پہلا طریقہ نکاح والا تے اما جی فرماندیاں نے دوجا طریقہ جناب انہاں اندر کیڑا پایا جاندا ایک عورت نے اپنے مکان دی چھت تے جھنڈا لایا کر دیاں عورتاں جھنڈا لا کے رکھیا کر دیاں نال اعلان ہوندا لوکو جن نے جناب گھنٹے واسطے نکاح کرنا ہے 2 گھنٹے واسطے نکاح کرنا ہے او آ جائے او دے واسطے سہولت میسر ہوئے گی اما جی فرماندیاں نے کئی لوگ آیا کر دے انہاں دے گھر اندر کئی لوگ پھیرا پایا کر دے انہاں دے گھر اندر جدو عورت کولے بچہ پیدا ہوندا نا جدو بچہ پیدا ہوندا او قیافہ شناس نو بلایا جاندا جڑا نین نقش پہچان کے دسدا کہ فلانے دا بچہ لگدا ہے اونوں بلایا جاندا جد نال نین نقش مل دے او دے سپرد بچہ کر دیتا جاندا کہ اے بچہ فلاں پالے گا اور تیسرا طریقہ اما جی فرماندیاں نے عورت کولے 10 تک مرد آیا کر دے 10 تک مرد آیا کر دے وہ سارے اندر نام لکھ کے رکھ دی جدو بچہ پیدا ہو جاندا انہاں 10 نو بلایا جاندا 10 آ کے لین وچ کھڑے ہو جاندے گھر والے پوچھ دے ہاں دس نا ایک دا بچہ ہے ایک نو دینا چاہنی ہے او عورت جے دے ول اشارہ کر دیندی سی اے فلان دا بچہ ہے اے فلان لے کے جائے گا اے فلان دا بچہ لگدا ہے عورت جے دے ول اشارہ کر دیندی کوئی بھی بندہ جناب انہوں انکار نہیں کریا کردا سی کوئی بندہ انکار دی جرت نہیں سی رکھدا اللہ اکبر اللہ طریقے سے نکاح دے 4 طریقے اما جی فرماندیاں نے صحیح البخاری اندر اما فرماندیاں نے لوگو میرے پیغمبر آئے سرکار کی آمد مرحبا ہوئی میرے نبی نے جڑے 3 طریقے بے حیائی والے 3 طریقے جناب بغیرتی والے 3 طریقے بدنامی والے 3 طریقے بدکاری والے انہاں نو باطل قرار دیتا جڑا اصل نکاح دا طریقہ ہے گواہ والا حیا والا نکاح والا جڑا اصل طریقہ ہے میرے نبی نے اس طریقے نو رائج کر چھڑیا ہے میرے نبی نے اس طریقے کو رائج کیا جڑا طریقہ حیا والا ہے جڑا نکاح والا ہے جدے اندر گواہ بھی موجود نے او کائنات کے لوگوں یہ بے حیائی کے پردے فاش کیے ہیں تو ماں جی عائشہ نے کیے ہیں اس لیے بے حیا کو ماں جی عائشہ کھٹکتی ہے اس کے سینے میں کہ ماں جی نے یہ سارے پردے چاک کر دیے ہیں یہ بے حیائی کے اڈوں کا سارا تذکرہ صحیح البخاری میں ماں جی نے کیا ہے ماں جی فرماندیاں نے لوگوں اللہ دے نبی نے جڑے باطل طریقے سن انہاں سارے نو باطل قرار دیتا انہاں سارے نو غلط قرار دیتا بے حیائی والے طریقے ان کو ختم کیا جائے نکاح والا حیا والا گواہ والا یہ طریقہ معاشرے میں رائج کیا او کائنات کے لوگوں سرکار کی آمد مرحبا کے بعد بھی دلدار کی آمد مرحبا کے بعد بھی اگر بے حیائی معاشرے سے ختم نہ ہو مجھے بتاؤ کیا مقصد ہے آمد مصطفیٰ کا آمد مصطفیٰ کو کیا سمجھا اس معاشرے نے وہ تو پہلے بھی یہی کیا کرتے تھے اگر تم نے بعد میں بھی یہ کرنا تھا بتاؤ پیغمبر کے آنے کا کیا فائدہ کنتم علی شفا حفرۃ من النار کا کیا معنی ہے پیغمبر نے بتایا ہے کہ کائنات دے لوگوں بے حیائی ہوندی نکاح ہویا کردا نکاح ہوندا ہے زنا ہوندا ہے بدکاری ہوندی ہے باقی سارے طریقے بدکاری والے ایک طریقہ حیا والا جڑا جائز ہے اے اللہ نے اے میرے نبی نے اس معاشرے اندر رائج کیتا ہے اللہ رب العزت سانو پیغمبر دی آمد دا مقصد جس مقصد واسطے اللہ نے پیغمبر نو مبعوث کیتا اے تے سن انہاں لوگاں دے حالات
جڑے پہلے لوگ سن نبی پاک دی آمد تو جنہ اندر 550 سال کوئی نبی نہیں آیا، کوئی رسول نہیں آیا، اے انہاں دی حالت سی۔ تے نبی پاک دی آمد دا مقصد کیا ہے، اے انشاءاللہ اگلے جمعے ذکر کریں گے۔ پیغمبر دی آمد اور پیغمبر دی آمد دا مقصد اے انشاءاللہ اگلے جمعے ذکر کریں گے۔ اللہ رب العزت مینوں اور تہانوں اللہ پیغمبر دی آمد دا مقصد سمجھن دی توفیق عطا فرمائے۔ اچھی آمین کہو۔ اللہ نبی دی آمد دا مقصد سمجھن دی توفیق دے۔ سنن دارمی دے مقدمے اندر ایک روایت موجود ہے جے دے اندر صحابی بیان کردا ہے کہ میں نا اللہ دے پیغمبر کو آیا صحابی تے رون لگ پیا۔ نبی پاک فرمایا بیلیا کیوں رونا، کیوں رونا؟ کہنے لگا اللہ دے پیغمبر میں نے ایک گل یاد آ جاندی ہے جدی وجہ تو میں رون لگ پئی۔ فرمایا داستے صحیح بیلیا گل کی؟ فرمایا اللہ دے پیغمبر میری بیوی کولے نا بچہ ہون والا سی تے میں کسے کام دے سلسلے اندر میں نے جانا پے گیا، کسے دور دراز علاقے کے اندر بیرون ملک میں نے نکلنا پے گیا، لمبا سفر سی کئی مہینے دا، غالباً سال ہی لگ گیا مینوں تے میں جناب سال بعد واپس آیا، سال 1.5 سال 2 سال لگ گیا جدو میں واپس آیا تے میرے گھر اندر میں بیوی نو کہہ کے گیا سا اگر جناب بچہ پیدا ہوئے تے ٹھیک ہے، اگر بیٹی پیدا ہو جائے تو انہوں دفن کر دینا ہوتا، تو گلا دبا دینا ہے، انہوں تو مار دینا ہے۔ کہندا اللہ دے پیغمبر جدو میں واپس آیا نا تے میں آکے دیکھیا میرے سین وچ ایک بیٹی کھیلی پئی، ایک بیٹی کھیل دی پئی ہے۔ بیٹی جناب کدی جناب چلن پھرن دے قابل ہے، کدی ادھر جا رہی ہے کدی ادھر جا رہی ہے۔ میں آیا میں نے جناب پانی لے آ کے دے میری خدمت کرتے، میں بڑا خوش ہو گیا کہ جناب بیٹی ہے تے جناب میری خدمت کر رہی ہے سارے معاملات۔ کہنے لگا میں جدو انہوں باہر لے کے جاواں تے لوکی میں نے تانے مارے، لوکی میں نے جناب پریشان کرن، اے بیٹی والا اے تیاڑ آ گیا ہے، ایدہ ہون جوائی ہوئے گا، دے کار آئے گا جوائی۔ تے نبی اللہ دے پیغمبر میرا جناب غیرت نے برداشت نہ کیتا، میں جناب انہوں بچی نو آکھیا میں تینوں نا سیر کروان لے جانا ہے تے کہندی بابا جان ٹھیک ہے میں تیار ہو جا۔ بچی تیار ہوئی، انہیں جناب اٹھایا، اٹھا کے کر کے موڑے نہ لایا، دوجے کندے تے کو جناب کسی رکھی ہے کئی رکھی ہے تے کہندہ جنگل دا سفر شروع کر دیتا۔ جنگل سے جا کے میں نا انج کر کے ٹویا کھٹنا شروع کر دیتا کہ میں انہوں ویچ دفن کرا۔ جب میں ٹویا کردہ پیا تے نال چھوٹی جی بچی وہ بھی نال میرے جناب ٹویا کڑا رہی ہے، مٹی کر دیئے ویچو۔ تو جدو ٹویا کر لیا نا میرے پیران تے کپڑیاں تے مٹی پئیے، وہ چھوٹی جی بچی نا میرے کپڑے صاف کر دیئے، میرے پیر صاف کر دیئے۔ بوجی تو آڑے کپڑیاں تے مٹی پہ گئی، تو آڑے کپڑیاں تے جناب ویکھو تو آڑے پیران تے مٹی پہ گئی۔ تے میں اس بچی دی کوئی پرواہ نہ کی تھی، میں ویچ بچی نو کھڑا کیتا، مٹی پانی شروع کی تھی تے بچی رون لگ پئی، کہنے لگی ابو جی یہ کی کرن لگی ہو؟ میں تو آڑے کولا نہیں مانگ دی کوئی چیز، میں تو انہوں نہیں کچھ سے چیزہ تو آڑے کولا مطالبہ کر دی، میرے تے ظلم نہ کرو۔ کہنے لگا اللہ دے پیغمبر میں نو ذرا بھی ہو دیتے ترس نہ آیا، میں انہوں انجی دفن کیتا۔ وہ آخری لفظ کہیں دی پئی تھی کہ بابا جان کل قیامت کا دن ہوگا، میں اللہ کی عدالت میں جب آؤں گی تو میں آپ کو پہچان لوں گی، آپ کو ڈھونڈ لوں گی اور ڈھونڈ کے میں اللہ کی عدالت میں آپ سے سوال کروں گی کہ یہ آپ نے ظلم کیا مجھ پر تو کیوں کیا؟ اللہ کی عدالت میں میں بدلہ لوں گی آپ سے۔ اللہ دے پیغمبر وہ الفاظ بچی دے میرے کنہ وچ گونج دینے، وہ بچی دے الفاظ میرے کنہ وچ گونج دینے۔ او کائنات دے لوگو، او معاشرے دی بہو بیٹیوں، اللہ دا شکریہ ادا کرو، میرے نبی دی آمد دی وجہ تو عزتہ بچ گئیاں، جانہ بچ گئیاں، بیٹی نو اپنے باپ دے گھر وچ رہن دا حق ملیا، میرے نبی دی آمد نال ملیا۔ اللہ رب العزت پیغمبر دی آمد دا اصل مقصد اللہ سمجھن دی توفیق دے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی اعلم بالصواب۔ کچھ دنوں تو میری طبیعت ناساز سی تے میں کھل کے جمعہ نہیں پڑھا سکیا، پھر انشاءاللہ موقع بڑھیا تے کھل کے گلاں کریں گے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی اعلم بالصواب، وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔